الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا اشد حبا للہ جب زباں پر محمد کا نام آ گیا آسماں سے درود و سلام آ گیا جب زباں پر محمد کا نام آ گیا آسماں سے درود و سلام آ گیا ہونٹ کھولے تو رحمت برسنے لگی جب وہ بولے تو رب کا قرآن آ گیا جب زباں پر محمد کا نام آ گیا آسماں سے درود و سلام آ گیا فرمایا مومن دنیا دی گڈیاں نال محبت نہیں کردا مومن دنیا دے پیسے نال محبت نہیں کردا اللہ سونیا مومن کدے نال محبت کر دے والذین آمنوا اشد حبا للہ اللہ سونا فرمائے دے مومن سب تو زیادہ محبت اللہ نال کریں دے ای مومن دی پہچان ہے ای مومن دی شان ہے مومن دی تے رب دی محبت ہی نہیں کہ بندے کو زندگی اندر کئی مشکل نہ آوے بلکہ رب تے بندے دی محبت ہی آ جرے والے بندے کو زندگی اندر کئی مشکل آ جائے او دا دل ٹوٹ کے اپنے رب والے جائے ای ہوندی ہے بندے دی رب دے نال محبت تے رب اپنے بندیاں دے نال کنی محبت کریں دے ان اللہ یحب التوابین جرے لوکی گناہ کرن تو بعد اپنے رب کو توبہ کرن اپنے رب کو معافی منگن اللہ فرمائے دے میں انہاں دے نال محبت کرنا ان اللہ یحب المتوکلین جرے لوکی اللہ تے توکل کرن اللہ انہاں دے نال محبت کرن ان اللہ یحب الصابرین جرے لوکی صبر کریں دے اللہ انہاں دے نال محبت کریں دے جرے لوکی صبر کرن اپنے رب دا شکر ادا کرن اللہ انہاں دے نال محبت کریں دے تے انبیاء دی رب دے نال محبت دے حضرت ایوب 18 سال بیماری دے اندر رہے پریشانی نے کیوں رب نال محبت نے حضرت اسماعیل چھوڑی دے تھلے آون دا حکم ہے پریشانیاں نے کیوں رب نال محبت نے حضرت یونس مچھلی دے پیٹ اندر گئے پریشانی نے کیوں رب نال محبت نے حضرت یوسف کو کنویں اندر بھراون سٹیا پریشانی نے کیوں رب نال محبت ہے تے میرا رب وی اپنے بندیاں دے نال کنی محبت کریں دے اللہ ورگا زمانے تے دسو کہ راسخی ہووے اللہ ورگا زمانے تے دسو کہ راسخی ہووے جتھوں منگدا نبی ہووے جتھوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے تے دسو کہ راسخی ہووے توحید اللہ دی میں اس لئی سنانا سارے در چھڑ کے ایک در تے سر نو جھکانا کہ جاواں جد قبر اندر قبر میری سجی ہووے اللہ ورگا زمانے تے دسو کہ راسخی ہووے وآخر دعوانا جزاک اللہ ماشاءاللہ ماشاءاللہ